جیرا بھیرا دسے سی کو 2 کلو مچھی کھوے سوں ہیڈ تو سا براج دی جیری مشہور جا ہو سی جتا مچھی چنگی ہو سی لذیذ ہو سی فرسٹ کلاس ہو سی ڈنڈا 5 ہو سی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہی طبیعت ٹھیک ہے؟ سارے بھرا ہو سو تو چاسے چلا پاک کو اپنی حفظ و امان وچ رکھے۔ جویں کہ تساں نے دے پے ساڈا یوٹیوب چینل سرائکی ندیم سنگت اج اساں میں تھوڑا جہا شوٹنگ کرنے پے سے حال حقیقت کیتے سے دکھ سکھ بھراویں نال سارے نال ونڈے ہیں۔ اج اساں ایک جا تے آئے کھڑے جڑے بھرا ای جگہ دا نام دسے سن انہیں کو اساں مچھی کھوے سوں گفٹ تے 2 کلو مچھی کھوے سوں ہیڈ تو سا براج دے اوتے ہیں بھلا آئی ونجا جلے اساں تو کو آکھوں اے دے کینو اے اتو ہے پل اے تلو تھوڑا پانی ہے ایرو بھرا ودن دا شوٹنگ کرنے ودن ایرو سارا بیا بھرا فقیر بھرا ودے دیا سامنے ادا آئی فون تا ہے کنا سارا میں موبائل ہے فقیر نا ڈیٹے میں پچھلے پاسے میں دھواں وجدا کھڑا ہے کوئی پتہ کا نہیں بس صرف اگلا بندہ صاف ڈیستے باقی پچھلے کوئی پتہ کا نہیں۔ اے دیکھ گن سوچا پچھلا کیمرہ نال اے پائپ لائن اے وچ نہر پانی پہ بھائی جان اے دیکھ گنو اے شوٹنگ تھی نہیں پی اللہ پاک تو کو اپنی حفظ و امان وچ رکھے جویں کہ سارے بھرا ہو سو تو سارے چاسے مہربانی کیتی کرو ساکو لائک کیتا کرو سبسکرائب کیتا کرو بیل آئیکن کیتا کرو اللہ دے بندے اساں اتنا چنگیاں ویڈیو بنے دے ہیں پیسے سڑے دے کڑے ہیں پیٹرول سڑے دے کڑے ہیں بلا بھی ساری ویڈیو وائرل نہیں بھائی یار پتہ کیا مسئلہ ہے اے دے گنو جویں کہ ہونی تھا پانی اے شوٹنگ کرنے کڑے خیر نال اے اتو وڈی پل بنی پئی وے دے گنو پت جیرا بھرا ای پل دا دسے سی جگہ دا نام دسے سی اون کو اساں 2 کلو مچھی کھوے سوں ہیڈ تو سا براج دی جیری مشہور جگہ ہو سی اے تھو کو اساں دس رہو ایڈیٹر وڈا توتا پول بنا پائے اے دیکھ گنو سارا بھرا ودے دیا اے بھیا اے کیڑی جگہ دا نام ہے کو بھرا دسے سنگو نا اساں دسا دو یا بھرا دسے یار بھرا دسے نا انہیں کو 2 کلو مچھی دی کھواں جیرا بھرا دسے سی کو 2 کلو مچھی کھوے سوں ہیڈ تو سا براج دی جیری مشہور جا ہو سی جتا مچھی چنگی ہو سی لذیذ ہو سی فرسٹ کلاس ہو سی ڈنڈا 5 ہو سی ایڈو سارے دوست شوٹنگ کرنے پہن اللہ خیر کرے پتہ نہیں آج کیری نویں فلم بڑی ودن ایک تا تساں اکثر جان دے اسے سارا بھرا ہے ارسلان خان چانڈا اے ٹک ٹاک بنے دے بھائی جانی دا فیس بک دا پیج ہے الحمدللہ 32,000 فالوارن اللہ پاک خیر کرے انشاءاللہ بہت جلد سارا چینل مونوٹائز تھی وے دی ولا انکم دی کتریا سی پیچھے والا چساں چیسوں تھوا کوئی چساں چوے سوں ماحول لکھے سوں مری یورپ انڈونیشیا تربت فلسطین تے نہیں سمجھ سکدے بڑے ملک پھر سوں ہن ویڈیو دا کرنے پہ اینڈ اللہ پاک خیر کرے والا اگلے ویلاگ تے مل سوں باقی سارے نال محبتاں کیچا کرو مہربانی کیتی کرو اللہ دے بندے اساں اتنا چنگیاں ویڈیو بنے دے ہیں آندے ہیں پیٹرول سنے دے ہیں حال حقیقت کرنے والا تو سنا محبتاں نہیں کرنے پہ ہن ویڈیو دا پہ کرنے اینڈ انشاءاللہ اگلے ویلاگ تے اللہ حافظ۔